اور اعتراض کیتا جاندہ ہے بالکل مختصر کہ میلاد کس صحابی نے منایا کنے منایا یا اس سے بارے فرمودات میں خلفائے راشدین حضرت سیدنا صدیق اکبر حضرت سیدنا عمر فاروق حضرت سیدنا عثمان غنی حضرت سیدنا مولا علی کرم اللہ تعالی وجہ الکریم ان چارہ دا ایک ایک فرمان پیش کرنا ہے بیان ختم سنو سیدنا صدیق اکبر دا فرمان سیدنا صدیق اکبر پتہ ہے کون نے حدیث سنیا میرے آقا نے فرمایا لو وزینا ایمان ابی بکرین بی ایمان العالمین الراجہ فرمایا پوری دنیا دا ایمان ایک پلڑے دے اندر ہوئے تے میرے صدیق دا ایمان ایک پلڑے دے اندر ہوئے فرمایا پوری دنیا دا ایمان ہولا ہو جانا صدیق دا مسئلہ ہو جانا او صدیق کون صدیق جدے بارے میرے آقا ارشاد فرما رہے ہیں اور مولا علی دا بھی مولا علی فرما دے نے کہ سیدنا صدیق اکبر دا صدیق نا اللہ نے اسمانہ کو نازل فرمایا او صدیق میں صدیق دا تعارف پیش کر کے تے فرمان پیش کرانگا او صدیق جتے بارے میرے آقا نے فرمایا جدو آقا ہجرت علی راہ صدیق نو نال لے کے گئے نا کہ سیدنا صدیق اکبر نال ٹول کے بھی گئے سرکار نو موت نے بھی بٹھایا اور کار دے اندر بھی گئے 18 ڈانگ بھی سب نے برداشت کیتے تے پھر بعد وچوں عرض کر لگے یا رسول اللہ میں پیاس لگی میں پانی پینا ہے تے میرے آقا نے فرمایا غار دے اس کونے وچ جا کے پانی پی لے سیدنا صدیق اکبر غار دے اس کونے وچ گئے نا تے پانی پی کے تے واپس آ گئے توجہ میری طرف رکھو غار چ پانی پی کے نا واپس آئے دل دے اندر خیال آیا یار غار دے اندر تے نہر ہی کوئی نہیں غار دے اندر تے نہر ہی کوئی نہیں سی اے پانی کتھوں آیا اے نہر کتھوں آ گئی اتنا مٹھا پانی اتنا شہد نہیں مٹھا جتنا پانی مٹھا ہے واہ توجہ عرض کیتی یا رسول اللہ غار دے اندر تے نہر ہی کوئی نہیں سی نہر کتھوں آ گئی ہے میرے آقا نے فرمایا صدیق جس وقت تو میرے نال پانی دا مطالبہ نہیں کیتا جس وقت تو میں نے کیا ہے میں نے پیاس لگی ہے اللہ رب العزت نے جبریل کو فرمایا جبریل جا جنتی نہر دا منہ غار وال کر لے میرے محبوب تے یار صدیق نو پیاس لگی کیا کہنے میں میرے یار نو پیاس لگی صدیق نے جدو ایک گل سنی نا میرے واسطے جنتی نہر دا منہ غار وال فبکا ابو بکرین سیدنا صدیق اکبر رونا شروع کر دیتا تے عرض کرنے لگے یا رسول اللہ میرا مقام رب تعالیٰ دی بارگاہ دے اتنا زیادہ ہے سمجھ آ رہی گل جی میرا مقام رب تعالیٰ دی بارگاہ دے اندر اتنا زیادہ ہے میرے آقا نے فرمایا صدیق اتنا مقام سن کے تے رونا شروع کر دیتا ہے سن ہن میں تن تیرا مقام دستا میرے آقا نے صدیق نے بارے فرمایا والذی بعثنی بالحق نبیہ فرمایا قسم رب ذوالجلال دی جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے جنہیں میں سچا نبی بنا کے کریا لا يدخلون الجنت مبغضو کا ولو کان له عمل 70 نبیہ فرمایا اگر کوئی بندہ 70 نبیوں دے برابر اعمال لے کے آ جائے اگر کوئی بندہ 70 نبیوں دے برابر نمازاں پڑھ کے آ جائے اگر کوئی بندہ 70 نبیوں دے برابر عمل کر کے آ جائے اللہ اللہ کر کے 70 نبیوں دے برابر عبادت کر کے آ جائے اگر صدیق اگر تیرا بخشا کرنے والا لا يدخلون الجنت مبغضو کا اللہ نے جنت کے اندر داخل ہی نہیں کرنا اے او صدیق ہے اور سیدنا صدیق اکبر میلاد دے بارے پتہ کی فرمائے سنو سیدنا صدیق اکبر نے ارشاد فرمایا من انفق درہما علی قراءۃ مولد النبی صلی اللہ تعالی علیہ وسلم وکان رفیقی فی الجنہ اور ترجمہ سن لگا مفہومی ترجمہ میں بیان کرنے لگا میرے آقا نے کہا فرمایا وکانا رفیق سیدنا صدیق اکبر نے فرمانے نا وکانا رفیقی فی الجنہ فرمایا جنہیں بھی نبی نے میلاد دے گھرچ 1 روپیہ صرف کیتا من انفق درہما 1 روپیہ انہیں نبی نے میلاد دلایا 1 روپیہ نبی نے میلاد دے لنگر دلا لیا 1 روپیہ لیٹا دلا لیا 1 روپیہ چنڈیا دلا لیا کس 1 روپیہ بھی نبی نے میلاد دلایا وکانا رفیقی فی الجنہ صدیق کے اندر میں انہیں دیر جنت نہیں جانا جنہیں دیر تک اس بندر نال نہ لے کے گیا